رحمتاں ڈلیاں نے تے میرے مرشد پاک رو کے آسمانہ وال چہرہ اٹھایا ہے تے میرے آقا فرماتے نے اللہ سونیا اللہ گواہ بندا اللہ میں تیرا دین انہاں تک پہنچا دیتا ہے حضرات توجہ کرے آجے اج دین مکمل ہویا وے یا میں انج کہہ دیواں قرآن مکمل ہو گیا وے 23 سالاں دے اندر قرآن مکمل ہویا ہے اور مسلمانوں میرے آقا نے پھر اور گل کے دیے آخیا اے میرے صحابہ کسی نے میرے کو کوئی مسئلہ پوچھنا تے پوچھ لگونا اے دیکھیا تے نبی پاک دی وفا صابر اور انشاءاللہ اہل حدیث اہل سنت جڑے نے جدوں گل کرنی ہے قرآن دی کرنی ہے جڑی میں گل کراں گا دلیل نال کراں گا میرے آقا فرماندے نے صحابہ اج میرے کولوں کوئی مسئلہ پوچھنا تے پوچھ لگونا اندی وجہ اے کوئی پتہ نہیں اگلے سال میں تواڈے اندر موجود ہوواں یا نہ سمجھ آ رہی کہ نہیں یہ کون کہہ رہے ہیں نبی پاک کہہ رہے ہیں آخیا آج مسئلہ پوچھنا پھر پوچھ لگونا اندی وجہ اے قرآن کہہ رہا قرآن اسی اپنی گل نہیں کرتے باپیاں دی گل نہیں بس اللہ دے قرآن دی گل سنیا دے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ نے دین مکمل کر دیتا ہے حضرات اے نبی پاک دی وفات گلاں بڑیاں نے میں ثابت کروا سکنا ٹائم مختصر ان توجہ کریا کہ نبی پاک دی وفات وال حضرات جدوں دین مکمل ہویا وے جمعے دا دن نے اج دین مکمل ہویا قرآن مکمل ہویا وے تے صحابہ نبی دے جانثار جڑے نے او آپس اندر ایک دوسرے نو دعوتاں دیندے نے مبارکاں دیندے نے اللہ نے دین مکمل کر دیتا ہے حضرات توجہ کرے آجے اور کون کہندا اسی نبی پاک کو نہیں مان دے اور جنہیں اسی ماننے ہم اسی شراباں پی کے نبیاں دے نام نہیں لیں دے اسی پاک دے سوٹے لا کے یلی یلی نہیں کر دے اسی دے محبت اجدی کرنے وضو کر کے مسجد جوال کے ممبر تے چڑھ کے موجود نہیں رہنے گے ان چند دیر انج لگتا جنہیں نبی پاک دنیا تو ٹر جان گے اللہ نے دین مکمل کر دیتا ہے حضرات میں کل مختصر کرا اج 29 سفر دا دن تے میرے کملی والے نبی نو بخار ہویا ہے حضرت ابو سعید رضی اللہ تعالی عنہ اج ویکھیا کدھر جاواں اللہ کہندے نے جنہاں نال میں پیار کرنا وا میرے پیاریاں بن جانا اور جدے نال اللہ پیار کردے نے اللہ انہاں نو آسماندے نے اور مال دے ذریعے اولاد دے ذریعے اولاد دے کے آسماندے نے اور مسلمانوں دی وجہ اے ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات ان ایتاں دے اندر اللہ بندیاں نو آسماندے نے نالے آتے نے جڑے بندے جہاد کرتے نے انہاں نو مردہ نہ آکھیا جے حضرات اللہ مال دے کے آسماندے نے اللہ رزق دے کے واپس لے کے آسماندے نے ان دی وجہ اے ایک گل میں کرنی ہے شراں دے اندر تانوں سمجھ آ جائے گی توجہ کریا جے اللہ اولاد دیندے نے آسماندے نے مال دیندے نے آسماندے نے ان دی وجہ اے اور کتے چمن تے خوشیاں ہو رہیاں نے اور کتے اٹھ جنابے جا رہے نے اور کتے گانے سہرے پہ بجدے نے اور کتے میت نو نہلا رہے نے اور کئی کرسیاں تے چڑھ بیٹھے نے اور کئی کدے تے چڑھ کے پھٹ
چھٹے نے کوئی آ رہا ہے تے کوئی جا رہا ہے اللہ بندے نو آزماندے نے او مسلمانوں توجہ کرنا کتے لسی پین نو ملتی نہیں کئیاں تتی کتے پالے نے کتے سونا ہی سونا سونا کتے کنا بچنا والے نے کتے اگلے ڈگلے جڑتی نہیں کئی دن دے پھر دے چھٹے نے اللہ بندے نو آزماندے نے 29 سفر دا دن دے میرے کملی والے نبی اپنی زندگی آخری 14 دن بیمار رہے نے میرے آقا دی طبیعت خراب ہے میرے آقا کر آئے نے مسلمانوں روزانہ میرے کملی والے نبی پوچھ دے سن میرے آقا کہندے اپنی بیویاں نو آج میری واری کدے گھر دے اندر موجود ہے میرے آبیا کل سمجھیا جے مسلمانوں روزانہ میرے آقا نے پوچھنا آج میری واری کس گھر دے اندر ہے اودی وجہ اے پوچھن دا مقصد اے کہ میرے آقا دی طبیعت ٹھیک کوئی نہیں میرے آقا چاہتے ہیں کہ ایک گھر دے اندر ہی میں ڈیرا لا لواں او مسلمانوں میرے آقا دی سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ نے نبی دیاں بیویاں تے اپنی ماواں نو جمع کر کے آکھیا میرے بابا دی طبیعت بڑی خراب ہے میرے بابا دی طبیعت ناساز اسی انج کریے کوئی ایک گھر انج دا ہوے جتھے کملی والے نبی میرے بابا محمد اپنا آرام کرم تے زندگی گزارن ایک جگہ دے او مسلمانوں اما جی عائشہ کہو رضی اللہ تعالی عنہ فیصلہ اے ہویا کہ ماں عائشہ دے حجرے اندر میرے آقا نو لے کے آئے نے اور اتنی طبیعت خراب ہے میرے آقا دا دماد حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ حضرت فضل بن عباس اج میرے آقا نے دعا دے کندیاں تے ہاتھ رکھے آوے لیکن میرے آقا کو چلیا نہیں جاندا دو صحابہ نو اور بلایا ایک چدر آقا نے بٹھا کے 4 نگران در اٹھا کے لے کے امی عائشہ دے حجرے اندر لے کے آئے نے میرے آقا لیٹے نے تے سیدہ فاطمہ رو کے آندیاں نے واہ کربا ابا ہو اج میرے بابا نو کنیاں تکلیفاں نے پتا دینا تیاں بولو ماں پیاں دے دکھ نہیں پہ آئے تیاں باپ دے جنازے نو پڑھ لیندیاں نے رو کے آندیاں نے نہ لے کے جایا جے میرے باپے نو نہ لے کے جایا جے بیٹیاں باپ ٹر جاوے نا تے کئی دن کھانا نہیں کھاندیاں میرے آقا دی سب تو چھوٹی بیٹی لاڈلی ہے او مسلمانوں اج رو کیا کیا ہائے اج میرے بابا نو کنیاں تکلیفاں نے او مسلمانوں اینی گل کیتی میرے آقا فرماندے نے آکھیا فاطمہ نہ رو انج لگدا جویں تیرے باپ دیاں ساریاں تکلیفاں مک جان گیاں او مسلمانوں اینی گل کیتی تے سیدہ فاطمہ رو رہیاں نے تے میرے آقا فرماندے نے فاطمہ اپنا کان میرے نزدیک کرنا اج سیدہ فاطمہ آیا نے تے میرے آقا نے 2 گلاں کیتیاں تے میرے آقا دا چہرہ میں دیاں نے جدے بارے رب دا قرآن جے تو میرے تو پہلا دنیا تو ٹر گئی تینوں کو سروی نہ آپ دیوانا اج کئی بندے کہنے نے جاہر جنانو دین دا نہیں پتا کہنے نے کہ بندے دی بیوی فوت ہو جاوے انہوں گھروں نکل جانا چاہیے اپنی بیوی دا چہرہ نہیں ویکھ سکدا ظالمہ ساری زندگی اے خاوند ایدی خاطر مزدوریاں کرتا رہا ہے ایدی
خاطر محنت کرتا رہا ہے. اگر یہ دنیا تو ٹر گئی ہے کیڑی ایڈی مجبوری ہے یہ چہرہ نہیں ویکھ سکدی. لیکن میرے آقا دی زندگی نے کی دسیا. میرے آقا فرماندے نے عائشہ اگر تم میرے تو پہلا دنیا تو ٹر گئی تینوں غسل بھی میں آپ دیواں گا, تینوں کفن بھی میں آپ پہناواں گا, تینوں قبر اندر بھی میں آپ اتاراں گا. سیدہ فاطمہ نو حضرت علی نے غسل دیتا, حضرت علی نے کفن پہنایا, حضرت علی نے قبر اندر اتاریا. ایتھوں اے پتہ چلیا اگر کسی دی بیوی دنیا تو ٹر جاوے او بندہ غسل بھی دے سکدا ہے, اونوں کفن بھی دے سکدا ہے, اونوں قبر اندر بھی اتار سکتا ہے. میرے آقا فرماتے نے عائشہ اگر میرے تو پہلا تو دنیا تو ٹر گئی دن میں آپ غسل دیواں گا. ایتھوں اے پتہ چلیا نبی پاک دی وفات او مسلمانوں وفات تو 5 دن پہلا بدھ دا دن میرے آقا فرماتے نے 7 کنویاں تو پانی لے کے آؤنا, اج 7 کنویاں تو پانی لے آندا پڑھائی ہے. میرے آقا نماز پڑھا کے آتے نے اے میرے صحابہ مینوں اٹھا کے منبر تے بٹھایا جاوے, مینوں ممبر تے بٹھایا جاوے نا. جدوں میرے آقا نے ممبر تے بٹھایا میرے آقا فرماتے نے میرے صحابہ الصلاۃ الصلاۃ, میں ٹر جاواں تے نماز نہ چھڈیا جے, غلاماں نال سلوک چنگا کریا جے. اینی گل میرے آقا نے کیتی ہے تے میرے آقا نے ایک اور گل کیتی ہے. میرے آقا فرماتے نے اے میرے صحابہ کسی نے میرے کول بدلہ لینا تے اج ہی لوے, میں کل اللہ دی عدالت اندر بدلہ نہیں دے سکدا. جدوں میرے آقا نے اینی گل کیتی ہے تے صحابہ کہندے نے سونیا کیویں دیاں گلاں پہ کردے ہو, تہاڈی طبیعت نہ سادے نہ انج دیاں گلاں نہ کرو, تہاڈے کولوں کنے بدلہ لینا ہے. میرے آقا نے پھر کیا اے میرے صحابہ کسی نے میرے کولوں بدلہ لینا دل لوانا. ایک صحابی اٹھے آوے آندا سونیا میں تہاڈے کولوں بدلہ لینا ہے. اج صحابہ دیاں اکھاں کھلیاں رہ گئیاں, آکھیا کون ہے او جڑا نبی پاک کولوں بدلے لین والا. اج صحابی اٹھیا فرمایا کاہدا بدلہ لینا ہے. آکھیا سونیا ایک جنگ دے موقع تے صفا سدیاں کردیاں حضرات میں اللہ دا واسطہ دے کے گینا وا آخری گلاں ذرا دل لگا کے سنیا جے. آندا ایک جنگ دے موقع تے تسی صفا سدیاں کر رہے سو تے میرے لاک اندر چھڑی ماری سی, میں او بدلہ لینا ہے تے میرے آقا فرماتے نے اینوں بلاؤ نا. جدوں قریب آیا تے میرے آقا میرے نبی دا غلام عمر حضرت عمر نے تلوار کٹ لئی ہے. آخیا کون ہے او جڑا نبی کولوں بدلے لین والا. حضرت عمر نو میرے آقا فرماتے نے عمر نام اج بدلہ دے سکنا وا, کل اللہ دی عدالت اندر بدلہ نہیں دے سکدا. امی نو گالا کٹن والیا کچھ نہ ماں ٹر گئے تے نہیں لبدی, ماں باپ دیاں گستاخیاں کرنا پوچھو نہ جنہ تے ماں پہ دنیا تو ٹر گئے نے. اج نہ ایک گل کی دی صحابہ دیاں ڈکھراں نکل گئیاں. آندا سونیا جدوں تساں مینوں چھڑی ماری سی تے میری کمر تے کپڑا کوئی نہیں سی, میرے آقا نو آندا کپڑا اٹھاؤ نا. اج میرے آقا نے کپڑا اٹھایا تے صحابہ رو کے آندے نے نانا تے لال تے جسم نہ لگ جاوے اللہ او دے تے جہنم دی آگ نو حرام کر دے گا. اللہ جہنم دی آگ نو حرام کر دے گا. گل مکر سنیا جے اج میرے آقا گھر آئے نے فرماؤندے نے اے میرے گھر والےو اج میرے تے موت دیاں بڑیاں سختیاں نے. باہروں دروازہ کر گیا تے سیدہ فاطمہ نے دروازہ کھول کے آیا, باہر
ملکل موت کھلائے کہ آج جبریل میرے کو آیا اللہ نے آکھیا جا جبریل ملکل موت نو لے جا نبی اجازت دے تے مینوں بڑی تکلیف ہو رہی ہے کہیں نہ دیکھا گے کل جو ہوئے گی بے پوری کائنات دا سردار ہے میرے آقا دا آخری ویلا آکھیا اے میرے گھر والے مینوں موت دیاں بڑیاں تکلیفاں کلا اذا بلغت التراقیا وقیل من جو میرے آقا نے ہاتھ اٹھایا کہ میرے آقا پڑھے نے اللہم بالرفیق الاعلی جو پڑھ دیا میرے آقا دا ہاتھ زمین میں جھک جاندا تے ماں عائشہ نو پتہ چل گیا میرا نبی دنیا تو ٹر گیا میرے آقا دی روح پرواز کر جاندی ہے کہ اماں عائشہ نے جو ایک کھڑکی مسجد نبوی وال کھول دی ہے جو کھڑکی کھولی ہے آخیا اے نبی دے یارو اے نبی دے صحابہ تواڈے نبی دنیا تو ٹر گئے جدوں اینی گل صحابہ نے سنی ہے سارے صحابہ دیاں نگراں نکل گئیاں جو کھڑکی کھولی ہے آخیا اے نبی دے غلامو اے نبی دے جانی سارو تواڈے نبی تواڈے اندر موجود نہیں رہے تواڈے نبی دنیا تو ٹر گئے او مسلمانوں میرے نبی دا بلال بے ہوش ہو جاندا نبی پاک دنیا تو ٹر گئے حضرت عمر نے تلوار کڈ لئی آکھیا جن آکھیا گردن کان تو جدا کر دیواں گا صحابہ کس دن خوشیاں منانا کس دن جلوس کڈنا کہ کانتے نبی دا نام لکھ کے چھڑیاں چلانا کہ کانتے محمد لے کے چھڑیاں چلانا ظالمہ تیرا ہاتھ کیوں نہیں ٹر گیا نبی دا نام چھڑیاں پیا چلانا کس دن جلوس کڈنا میں جس دن مدینے دے اندر میرا بلال کندھاں لگ لگ کے رو رہا ہے کس دن جلوس منانا جس دن ماں فاطمہ اپنے بابے کو یاد کر کے رو رہی ہے کس دن خوشیاں منانا جس دن حسن و حسین اپنے نانے نال پیار کر رہے ہیں جس دن حسن و حسین نانے پر بیٹھ کے رو رہے ہیں کس دن خوشیاں منانا جس دن مدینے اندر قیامت آ گئی ہے جب ماں عائشہ نے آکھیا تواڈا نبی تواڈے اندر موجود نہیں رہا اج صحابہ رو رہے ہیں ایک میرے نبی دی ڈاچی ہے جدا نام عصبہ ہے وہ ڈاچی کدی مسجد نبوی وال جاتی ہے وہ ڈاچی بھی رو رہی ہے لیکن تو خوشیاں منانا ہے میرے آقا 12 ربیع الاول دا دن ہے دن سنبھال دا نبی پاک دنیا تو ٹر گئے میرے آقا دنیا تو گئے نے بلال بھی رو رہا ہے حضرت ابو بکر بھی رو رہے ہیں حضرت عمر بھی رو رہے ہیں حضرت عثمان نبی دے صحابہ نبی دی وفات تے رو رہے ہیں اور بابا جی نے ترجمہ کیتا آپ دے نے نبی دی ڈاچی نام عصبہ صدام دی نبی دے جان تو بعد نبی دی ڈاچی نام عصبہ صدام دی نبی تو بعد کچھ نہ پیندی نہ کھاندی آسمانہ وال چہرہ کر کے آنسو بہاندی میرا سوار کسے نائی بلال رو کے آندا ہے کہندا بلال راتا کالیاں آئیاں نے کہندا بلال راتا کالیاں آئیاں نے ٹر گیا سونا پیاں لمبیاں جدائیاں نے جنہاں دی خاطر میں مارا کھائیاں نے ہن او چہرہ دسدان آئی بلال رو رہے آندے نے جدوں دا دتا کفن سونے پیارے نو ہو گیا دیش
پیش سنجا مینو بیچارے نو بلال رو کے اپنی داستان پہ سناندا میرے آقا دنیا تو گئے تے بلال نے اذان دینی بند کر دیتی ہے تے ایک دن حسن و حسین کہندے نے چاچا بلال نبی دی اذان سنانا تے بلال آندے نے نام مینوں مجبور نہ کرو میں اگے نبی پاک میرے سامنے ہوندے سن تے اذان پڑھنا سا اج نبی پاک دا چہرہ نظر نہیں آندا مینوں مجبور نہ کرو حسن و حسین دی آنکھاں ڈلیاں اکیا بلال چاچا بلال تینوں پتا ہے جدوں میرے نانا موجود سن کدوں انہاں بھی ساڈی گل نہیں موڑی اج نانے والی اذان سنا کے نانے دی یاد تازہ کر دے تے بلال کھڑے ہو جاندے نے اج ہاتھ پیر پہ کاندے نے بلال دے اذان شروع کیتی ہے جدوں پڑھیا اشہد ان محمد نام آیا تے میرا بلال بے ہوش ہو کے زمین تے ڈگ پیندا بلال کہندا جدوں دا کفن دتا احمد پیارے نو ہو گیا پیش سنجا مینوں بیچارے نو ترس دیاں اکھیاں اس نظارے نو ان چہرہ سونے دا دستان آئی حضرات دل سنبھالدا میرے آقا دی زندگی اندر ستارہ کیا سونیا قادہ روزہ رکھیا میرے آقا فرماندے نے ایسے دن میں پیدا ہویا ہاں میں تا روزہ رکھیا ہے اور اینا ہی نبی پاک نال پیار ہے ہاں میں ایک منٹ واسطے مننا کہ 12 نو آمینہ کے لال پیدا ہوئے نے اور جس دن نبی پاک پیدا ہوئے اس دن آمینہ کے لال نے روزہ رکھیا اور جس دن روزہ ہوئے اس دن عید نہیں ہوندی کہ جس دن عید ہوئے اس دن روزہ ہوندا